میاں محمد بخش عارف کھڑی رحمت اللہ علیہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعت لکھ دے نے اپنے کلام سیف الملوک دے وچ میں پیش کر رہے ہیں سماعت کرو امت دابالی تے مہر شفاعت کر دا جبرائیل جے جس چاکر تے نبیاں دا سر کر دا جبرائیل جے جس چاکر تے نبیاں دا سر کر دا سبحان اللہ او محبوب حبیب ربنا ہمیں روز حشر دا آپ یتیماں تے ہاتھ سرے تے تر دا آپ یتیماں تے ہاتھ سرے تے تر دا سبحان اللہ جے لکھ واری ات گلاب تے تو یہ نت زبانہ نام امیاں دے لائق نائی تے کی کلمہ دا کانا نام امیاں دے لائق نائی تے کی کلمہ دا کانا تے سب نور اسے دے نور سب نور سب نور اسے دے نور اس دا نور حضوروں اس نو تخت عرش دا ملے تے موسیٰ نو کوہ طوروں اس نو تخت عرش دا ملیا تے موسیٰ نو کوہ طوروں لولا کا لما خلقت الکون تے آیا شان دے جن انسان غلام فرشتے تے دوے جہان دے جن انسان غلام فرشتے تے دوے جہان تے نور محمد روشن آہا مقصد شیر غور جی نور محمد روشن آہا تے آدم جدو نہ ہویا اول آخر دوے پاس تے اے ہو مل کھلو
اول آخر دوے پاسے تے اے ہو مل کھلویا تے ہوندی قوت بیٹھے من رضائی پانی باج پیاسے تے دین دنی دے سائیں پانی باج پیاسے تے دین دنی دے سائیں ستر دو بہتر باری تیرا اللہ دے وکے دوویں امام دیتے مولا کہ پھر صبر کر ٹکے دوویں امام دیتے مولا کہ پھر صبر پر ٹکے تے عشق تیرے وچ قائل ہوئے کربلا دے وچ اماماں پاکاں دی شان میاں صاحب کہ عشق تیرے وچ مولا قائل ہوئے تے مائل حسن ازل دے سر دیتے پر سینہ کی تے شادی کر چل دے سر دیتے پر سینہ کی تے شادی کر چل دے تے پاویں رد سوال کرے تے پاویں عرض قبولے میں دوئی جہانی پھڑیا تے دامن آل رسول میں دوئی جہانی پھڑیا تے دامن آل رسول